ادھر توجہ، میچ وی ویکھو، اکھیں نال میچ ویکھو، کناں نال مینوں سنو۔ پیر فدا حسین بھٹی صاحب، توجہ۔ جناب دے حکم دی تعمیل، پوائنٹ جی۔ کدی گدڑ سدیندے شینہ نہیں۔ بوٹا جھجھن دا جے ٹائی ودھ جاوے، او بندا قطعاً شرعی نہیں۔ اتوں باسط نامنظوریاں ہوون، لیرو ساڑیاں وسدے مینہ نہیں۔ بھاویں ساری عمر مسیت اچ رہ، بے ایمان دی بہندی نینہ نہیں۔ لیکن گل یاد رکھنی، عدیل اختر ملتانہ صاحب، باسط آہدا کہ میرے ہتھ اچ بے شک کاسہ سہی، تینوں شاہی دے گر دا دساں۔ کیویں یار گڈیندی اے سنگتاں دی، تینوں واہی دے گر دا دساں۔ سروں لیندے بھار حالات دے ہن جی، تینوں ساہی دے گر دا دساں۔ بھاویں میں دے باسط گل پائی آئی، تینوں پھاہی دے گر دا دساں۔ گر سکھا دیں گے بادشاہی کے، ہم فقیروں سے دوستی کر لو۔ آؤ جی، بسم اللہ، تشریف فرما جناب سید پیر ہاشم علی شاہ صاحب، والی باغ روڈ آمد، خوش آمدید، سوہنا پیر، شکریہ۔ شائقین حضرات، اگر طبیعت فریش ہے، بمپر نال بمپر جڑ گیا ہے، اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں، تاڑیاں، زوردار تاڑیاں۔ اڑ گئے متھے، اڑ گئے، لائٹاں تے لائٹاں۔ مہر عدیل اختر ملتانہ صاحب، دیکھتے ہیں کیا ہوتا ہے۔ کنول بادشاہ صاحب، لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ شاباش کھلاڑی، شاباش۔ سرا دا سرکار صاحب فیر دسو۔ لائٹ بند کر دے بھائی۔ توجہ۔ ویری گڈ، زندہ باد جی۔ تے میری غربت نوں جنگ لڑدیاں لڑدیاں ہار ہو گئی۔ وت بھرم دے واندھے شوہ دے وچ بیڑی بڑدیاں بڑدیاں تار ہو گئی۔ جداں سکھ دی کل کائنات دے وچ اتے او ہستی مختار ہو گئی۔ اتے درداں دی جاگیر دے وچ ابرار، ابرار، ابرار ہو گئے۔ والی بال چلاؤ جی۔ اچھا انتظام جناب چوہدری طاہر عباس گجر صاحب۔ کیا بات ہے، قاضی عمر یار صاحب، مہربانی، زندہ باد جناب دی، اچھی سیٹ ہے۔ حاجی محمد یعقوب صاحب، کیا بات ہے۔ جیہڑا بندہ تاڑی نہیں مریندا، خدا دی قسم ہے، کرسی چھڈ دے، زوردار تاڑیاں یار۔ میرے دل دیاں کلیاں ہلیاں تے اللہ کرے توں آویں۔ جاگو سائیں جاگو، زبردست مقابلہ۔ جے ہر وس مالک جی۔ بڑی مہربانی۔ پی ایس سردار ضلعی جناب عدیل اختر ملتانہ صاحب، جناب ثمر گھمنا صاحب، با سردار بھرمانہ صاحب، توجہ۔ بھرمانہ صاحب عرض کیتی ہے کہ ونگاں بھن کے پیار نہ ویکھیا کر، متاں تلیے چ ونگ لگ جاوی۔ بھیڑی ہوندی ہے مرض محبتاں دی، متاں عشق دا ڈنگ لگ جاوی۔ بھرمانہ صاحب، کر مان نہ دل دے بارڈر تے، متاں ہجر دی جنگ لگ جاوی۔ اے بن سیاݨا تاج رسائیاں تے، متاں جھنگ دا جھنگ لگ جاوی۔ ثمر عباس گھمانا صاحب، گھمانا صاحب، بھرمانہ آہندا کہ طوطا ثمر چڑھا لئیاں شوق دیاں، اتے رل گیاں پھردے سانگ اچ۔ بھڑیا اتے کئی جرنیل مری گئے نی، اسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ لا غرض جواریہ رنگ دی بازی توں تاں پھردی اے خود بدرنگ اچ۔ اوئے بھنیا پئی کھیڈ وی رنگاں دی، ہن جھنگ نوں اگلے رنگ اچ۔ او بندے نہیں جو سجن بنا کے وت مکر زبان توں ونجیے۔ سانوں پھٹی اے جداں لٹیوݨ دی، کیوں ڈر نقصان توں ونجیے۔ بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیویں بھل پہچان توں ونجیے۔ ہووے لگدیاں کان دے نیت ملوٹی، لگے در جہان توں ونجیے۔ بڑی مہربانی ماسٹر بھرمانہ صاحب، اپنی آمد حاجی منگے اچھی سیٹ تے خوش ہو گئے۔ دوست انعام برائے انصر رمضان باسط، بھرمانہ صاحب شکریہ۔ گیم کردے پئے، گیم چ اشارہ کیتا ہے۔ مہر عدیل اختر ملتانہ صاحب، دوبارہ حکم۔ چوہدری علی حسن صاحب توجہ۔ چوہدری محسن علی صاحب توجہ۔ ہاں، کسے موقع تے لکھیا کہ میں تھوڑی پیوݨ دا عادی کوئی نہیں، میں جد وی پینا، ٹکا کے پینا۔ ٹکا کے پینا، خدا گواہ ہے، تے نال نظراں ملا کے پینا۔ میں شوق رکھنا رنگینیاں دے، میں اپنی محفل سجا کے پینا۔ اکلیاں پیون دی چس نہیں آندی، میں رند سارے بلا کے پینا۔ کدی میں ہس کے نہیں پینا لوکو، کدی میں اتھروں وگا کے پینا۔ میں آوارہ، میں خوار کوئی نہیں تے پکا باسط اصول میرا اے۔ میں سائیاں آلاں تے سائیں دے ہتھ اے، جدوں میں باہواں نپا کے پینا۔ شاباش راج، شاباش۔ گجر صاحب مہربانی۔ بڑی مہربانی چوہدری محسن علی ارائیں صاحب، کھیرا گروپ زندہ باد، اپنی آمد تے فردوس انعام دی۔ بھروانہ صاحب عرض کیتی ہے کہ تیرے دس گئے عدل جہانگیری، سچیارا تے پریارا۔ چنگے وقت دا، چنگا وقت دا سجن نہ چا سکیوں، برے وقت تے درد دا بھارا۔ بھروانہ صاحب، جدے ڈٹھی پینگھ مخالف دی، لئی کھلی اے چون الارا۔ کل قسماں عہد وفا دیاں رسماں، گیوں بھل وڈیا لجدارا۔ بھروانہ صاحب شکریہ۔ گرایا ہوندا اے کہ میں سنگت کھڑا کے کے کاروائی تھاں توں جدن ضمیر توں پچھسیں۔ ہک کملی جئی تصویر دی قیمت اپنی تصویر توں پچھسیں۔ تینوں کائی تدبیر نہ راہ تے لیسی، توں جس تدبیر توں پچھسیں۔ اوئے میرا درد کدائیں تساں ویکھیا ہووے، ودا ہر راہگیر توں پچھسیں۔ شاباش کھلاڑی، شاباش۔ 20، 24 پوائنٹ ہن، کوئی مسئلہ نہیں۔ شاباش۔ محنت کر، محنت۔ پیر نام بہار شاہ کلب، جاگو۔ جاگو نا یار، جاگو، خبر فٹ ہو۔ جی۔ ارشد بھائی جاگو۔ جی توجہ۔ Very good. بسم اللہ، بہت اچھے، بہت اچھے۔ کیتی اے کہ اساں رلنا یا وت پھرنا یا، اے بھوگ وی آن نصیب اچ۔ پر رسم لگائی نہ ساڑن دی لجپالاں دی تہذیب اچ۔ میرے سٹن دا آپ اعلان چا کیتا ای کل دشمن دی تقریب اچ۔ اوئے غربت توں وکھرا دس سکنا اے، کیہڑا جرم آ درد غریب اچ۔ شاباش سراج، شاباش۔ سراج واسطے تاڑیاں۔ جی، 26، 21۔ صدام حسین شاہ صاحب مہربانی، جناب مون جنجوعہ صاحب عرض کیتی ہے کہ ساتھوں تھک پئے ہو یا بہوں مجبور ہو، ایڈی لبھن دے عادی ہائے نہیں۔ خود ملن کجا کوئی ڈکھ سکھ دا پیغام وی گھل سکیا نہیں۔ میری ہر مشکل دے ضامن بن کے آ مدد تے بھل کیتی آئے نہیں۔ منزل دیاں درد تسلیاں دے کے سنگی چھوڑ دیویندے رہے نے۔ زندہ باد جی، انتظامیہ کمیٹی پیر پھول حیدر شاہ صاحب۔ ویری گڈ جی۔ عید اختر ملتانہ صاحب، جناب چوہدری علی حسن صاحب، پیر سجاد حسین بھٹی صاحب۔ منور صاحب لکھیا کہ تیرا مکھ ماہتاب جے ویکھنا ہووے، پہلے اکھ نرگس گھن آن اے۔ اے جھمکیون والی اکھ نہیں پجدی، تیرا مکھ ویکھن دے کان اے۔ بھاویں لکھ دیدار معشوق کراون، ہوندے عاشق بھکھے بھانے۔ کئی وقت منور نہ پور پا سکیاں، ارمان، ارمان، ارمان۔ زندہ باد جی۔ چڑیاں باہر دیاں رج کے نہیں ڈٹھیاں، اکھیں سانول یار دیاں۔ چل سائیں چل۔ ہاں۔ سلطانہ صاحب، جھنگ شہر چوں فون آیا، سجناں دی یاد دے وچ اکھیں رنیاں تے خون آیا۔ جاگا۔ شاباش۔ شاکر ستیانوی، ریاض حسین شاکر ستیانوی لکھدے ہن کہ تینوں چند تقریباً یاد تاں ہوسی، نہیں تاں میں گل یاد دیوائی جا۔ جتھے ملنا کھیڈے لگ ونجنا، ودھ پیار توں نپڑیاں باہیں جا۔ دولتانہ صاحب، ڈنگ تھوڑے جئے گزرے وسدیاں، شاکر کسے دتیاں غلط صلاحیں چا۔ کیہڑا شکوہ ہوندا چھیڑواں تے، سڈ گھدن جے سوڈیاں سائیں چا۔ تھیوے سنگ ویکھے اچا پیا وسنا ہے، نہیں اجڑ کے رنگ ویکھے۔ نہ چڑھن اچائیاں، اوہی گڈیاں چنگیاں اڈیاں جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ Very good. جناب چوہدری علی حسن ارائیں صاحب، مہر عدیل اختر دولتانہ صاحب، پیر سجاد حسین بھٹی صاحب، مکھیانہ بھروانہ دا کہ الطاف اساں پھٹ کے جی نہیں سے سکدے، اے جگر ہن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک بچا سکدن جیہڑے عادی ہن زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی وے، نہ ہاں عاشق جس دے ناں دے۔ اور میں سنیا نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ طبیعت فریش ہے، تاڑیاں۔ کیا بات ہے۔ اچھا انتظام کسی، ویری گڈ۔ زندہ باد۔ جی کیا بات ہے۔ انصر عباس کوڑا صاحب، کیا بات ہے۔ طاہر عباس گجر صاحب جناب دی اچھی سرپرستی۔ جناب کاشف علی صاحب مہربانی، زندہ باد جی۔ چوہدری اے ڈی صاحب، کیا بات ہے، زندہ باد۔ چوہدری محمد اسلم، جناب پھول حیدر شاہ صاحب، کیا بات ہے۔ حسن رضا کوڑا۔ حسن رضا کوڑا صاحب مہربانی جی۔ چوہدری محسن علی ارائیں صاحب، جناب مہر عدیل اختر دولتانہ صاحب، اپنی آمد تے پھر انعام۔ مہر الطاف بھروانہ لکھدا ہے کہ الطاف اساں پھٹ کے جی نہیں سے سکدے، اے جگر ہن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک بچا سکدن جیہڑے عادی ہن زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی وے، نہ ہاں عاشق جس دے ناں دے۔ جو میں سنیا نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ جی۔ دولتاں پھلاں تے ڈھے یا کیر تے ڈھے، ڈھے تخت نشین دی جھولی وچ یا کہیں منگتے دے پیر تے ڈھے۔ جداں ماسد ڈور کپی جاوے، سدھا الٹا ڈھے، جیہڑے پھیر تے ڈھے۔ اگاں یار پتنگ دی اپنی قسمت توں، امب تے ڈھے یا بیر تے ڈھے۔ پوائنٹ ہو گئے۔ استاد محترم ریاض حسن ابرار صاحب لکھیا کہ ربی جوگ سنجوگ دے میلے بندن، ربی جڑدن جوڑ جہاں دے۔ ربی گھر سنگتاں نوں دے لے ویندن ہک بئے دیاں بیٹھیاں راہ تے۔ پہلے اپنے بخت ابرار وکھیون، وت دیویے دوست کنہاں تے۔ رکھ لاون والے لا ویندن گھٹ بدھن والی چھاں تے۔ کیا بات ہے، کیا بات ہے، قلم چڑھ گئی ہے۔ کیا بات۔ ٹھیک ہے، شاباش۔ ویری گڈ۔ نہیں، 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 چوکا نہیں، فٹ آ۔ 29-26۔ چل۔ ہاں، ٹھیک ہے، دوہاں واسطے تاڑیاں یار۔ چلو، چلو، توجہ، توجہ۔ ہاں، قیمتی پوائنٹ۔ ہائے، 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 ہائے۔ چوہدری علی حسن ارائیں صاحب، توجہ۔ کھیوا گروپ زندہ باد۔ شاباش کھلاڑی، شاباش۔ اچھا ٹورنامنٹ۔ اعلیٰ سر صاحب کھیوا گروپ، توجہ، پیر سجاد حسین بھٹی صاحب۔ بھٹی صاحب تے کھیوا گروپ۔ میں کی کرنا ہے اس بوچھڑ نوں جیہڑا سر نوں کج نہیں سکدا۔ جداں شاخ توں پھل مرجھا جاوے، گلدان وچ سج نہیں سکدا۔ بندہ تھڑکیا ہویا پیراں دا کسے بھاج وچ بھج نہیں سکدا۔ 100 سال وی راج وسیم کرے، بھکھا نیت دا رج نہیں سکدا۔ توجہ سائیں، توجہ۔